اچھا، گل انج اے بئی نا، اک بندہ سی، امیر ترین آدمی سی شہر دا، تے اوہدی نا اکلوتی دھی سی اکو ای۔ جوان ہو گئی تے اوہ نا رشتہ لبھن لگ پیا بئی میں اپنی بیٹی واسطے کوئی رشتہ لبھاں۔ تے اوہدی صلاح سی، بڑا وڈا بزنس مین سی، شہر دا امیر ترین آدمی سی۔ سوچدا سی بئی میں جیہدے نال شادی کراں نا، اوہ جیہڑا اوہ وی بزنس مین ہووے۔ اس تلاش دے وچ اک واری بزنس کرن گیا سی تے اوہنوں اک بچپن دا دوست ملیا اپنا، تے پتہ لگا کہ اوہ وی بہت وڈا بزنس مین ہے تے اوہدا وی پتر جوان ہے۔ اوہناں نے آپس دے وچ رشتہ کر لیا، کر لیا رشتہ تے آ کے شادی ہو گئی۔ اوہ جدوں شادی ہو گئی نا اوہدی دھی دی، تے اوہ اوتھے نا اوہناں دے بزنس چ گھاٹا پیندیاں پیندیاں اک وقت اوہ آ گیا کہ اوہ فاقے کٹن تے مجبور ہو گئے، بہت زیادہ غریب ہو گئے اوہ۔ ہن اوہ جیہڑا بزنس مین شہر دا امیر آدمی سی نا، اوہدی بیوی آکھے بئی آپاں نا اپنے کچھ خزانے دے وچوں، کوئی رزق دے وچوں کچھ اوہناں نوں دے دئیے یا اوہناں نوں اپنے کول لے آئیے، اپنی دھی نوں تے جوائی نوں۔ جیہڑا اوہدا بندہ سی نا، اوہ آکھے بئی نہیں، اللہ پاک دی رضا چ راضی رہی دا، اللہ اوہناں کولوں لیا تے اللہ ہی اوہناں نوں دے دا، اپنے دین نال کوئی فرق نہیں پینا اوہناں نوں۔ اوہ ایسے ضد چ لگے رہے۔ اک دن نا اوہنے اپنی دھی نوں تے جوائی نوں، جیہڑی اوہدی بیوی سی نا بزنس مین دی، اوہنے دعوت تے سدیا۔ اوہ آئے، دعوت کیتی اوہناں دی، کھادا پیتا اوہناں نے۔ جدوں جان لگے نا تے اوہنے سوچیا بیوی اوہدی نے بئی ایہناں نوں میں انج کرنی آ، اپنی دھی نوں نا موتی چور دے 5 کلو لڈو بنوائے تے ہر لڈو دے وچ سونے دیاں اشرفیاں پا کے تے لڈو بنا تے، تے اوہناں نوں لڈو دے تے۔ اوہنے سوچیا بئی ایہناں نوں میں لڈو دے دینی آں، ایہناں نوں وی نہ پتہ لگے دا ایہناں دی امداد کیتی ہے میں، نہ میرے گھر والے نوں پتہ لگے دا تے ایہناں دی امداد ہو جائے دی تے اپنا جا کے بزنس کر لین دے۔ اوہ لے کے جدوں کھانا شانا کھا کے جان لگے، اوہنے لڈو دے تے اوہدی بیوی نے اوہناں نوں، اپنی دھی نوں تے جوائی نوں، اوہ لے کے جا رہے سن۔ جدوں رستے چ گئے نا، تے اوہ جیہڑا بندہ سی نا، اوہ جیہڑا جوائی اس مائی دا تے اس لڑکی دا خاوند، اوہنے بیوی اپنی نوں آہندا بئی 5 کلو لڈوآں دا وزن واہوا، چکے نہیں جاندے۔ تے آہ حلوائی دی دکان ہے، آپاں ایہنوں لڈو نا ویچ دئیے، نالے تے کوئی سودا سلف جوگے پیسے آ جان دے، آپاں اینے کیہڑا کھانے نیں۔ اوہناں انج کیتا بئی اوہ لڈو اوہنوں ویچ تے، پیسے لے کے چلے گئے۔ اوہ جیہڑا بزنس مین سی نا، اوہ وی کتے گیا سی۔ تقدیر جدوں جوڑ رلاندی اے، اوہ آیا تے اوہنے سوچیا بئی میں گھر جا رہیا تے کوئی چیز لے جاواں مٹھی کوئی کھان پین نوں۔ تے اوہنے حلوائی نوں آکھیا بئی کوئی شے دے۔ اوہنے آکھیا جی آہ گھر دے لڈو نیں، اچھے نیں، آہ 5 کلو دی ٹوکری ہے جی، بنی بتری لے لو۔ اوہنے نا اوہ ٹوکری اوویں ہی لے کے تے اوہنے اپنے گھوڑے تے رکھی تے اوہ گھر چلا گیا۔ جدوں گھر گیا تے اپنی بیوی نوں جا لڈو، تے بیوی نے جدوں لڈو بھنیا تے وچوں سونے دیاں اشرفیاں۔ بیوی پریشان ہو گئی، اوہنوں پچھیا بئی ایہہ کی؟ اوہنے کہیا میں انج فلانے حلوائی کولوں لئے نیں۔ اوہ بیوی اوہدی نے نا اپنے بندے نوں نا، اس بزنس مین نوں ساری گل سنا دتی بئی میں انج انج اپنی دھی دی تے جوائی دی مدد کیتی سی تے اوہ جاندے ویچ گئے نیں۔ تے ویکھ لا گل ایہہ بئی قسمت کدھر دے کدھر موڑے موڑ دیندی اے۔ اوہنے آکھیا، گل ایہہ بئی اوہ جیہڑا بزنس مین سی، اوہنے آکھیا جدوں تک اللہ نہیں چاہوے گا نا، اپنی مدد نال کچھ نہیں بن سکدا۔ جدوں اللہ نے چاہنا نا، اللہ پاک نے اودوں ہی اوہناں دے خزانے بھرنے نیں تے اودوں ہی رزق دینا وے۔ میرے گل کرن دا مقصد ایہہ وے بئی ایہہ نہیں بئی تسی کرو ککھ نہ تے تہانوں اللہ نے ہی دینا تے تساں کرنا وے۔ ایہہ وے بئی تسی کرو، محنت کرو، اک نیت چنگی نال کرو۔ بس گل ایہہ وے بئی اللہ پاک اوہ تہاڈا مقدر بنا دے دا انشاءاللہ، چنگا مقدر ہوئے دا۔ جیویں دی تہاڈی نیت ہے، اوویں دا تہاڈا بزنس ہوئے دا۔ اخیر تساں اوویں دے ہی بن جانا جیویں دی تہاڈی نیت ہے۔ ایہہ میں جیہڑی نیت والی گل ہے نا، اک تے سنی سنائی ہوندی نا، میں خود تے ازما کے ویکھی ہے۔ جو نیت چنگی نال منگ لوو نا، اللہ پاک دی ذات دے چھڈدی ہے تے ہر بندے نوں ہی دے دیندی ہے۔ کلا ایہہ نہیں بئی مینوں دے دی یا تہانوں، جو وی بندہ چنگی نیت نال منگے دا۔ محنت کریا کرو تے اللہ پاک تہاڈی مدد کرے دا انشاءاللہ۔ گل میری چنگی لگے تے شیئر ضرور کریو۔